دنیا ہوتے نہیں جڑا برما دے مسلمانوں دی گل کر، کوئی بندہ کوئی دنیا ہوتے مسلمان کوئی نہیں جڑے برما دے اور سکے ہوئے جسم والے مسلمانوں دی بھی کوئی گل کرے. ٹھلے جسم دی تے لوگ کر دین، اور عربیاں دے نال تے لوگ جو کہ سعودی عرب نال کھڑے ہو جاندے کیونکہ اتھوں ریال آندے، ہاں جی انہاں دی مدد واسطے تے لوگ چل پاؤندے، لیکن برما دے سکے ہوئے جسم مسلمان نے کنے مدد کر، انہاں نوں کس نے دلچسپی انہاں نال مسکیناں نال، اور انہاں دے بچے انہاں دے کتیاں دی طرح انہاں نال کیتا جا رہا، انہاں دی کوئی نہیں بد. میں اس واسطے گل کر رہا کہ بدر دا یوم اسی صرف رسم نہیں منا رہے تھے. حاجی صاحب قبلہ ویسے بھی اتنے رسم نہیں کرتے، اتنے کہتے ہیں دین بیان کرو، تو جڑا مولوی ممبر تے بہ کے دین نہ بیان کرے اور پھر حالات دا رونا روے، کیوں جی، اور پھر حالات دا رونا روے، اور پھر انہاں منحوساں واسطے دعا بھی منگے تے جنہاں ممتاز قادری نو پھٹے تک لے گئے. ہاں جی، اور یار دسو ممتاز قادری ہسدے ہسدے دنیا تو گیا، توجہ ہسدے ہسدے گیا، تے جڑے ممتاز قادری دے دشمنان واسطے دعا منگدے ہیں یا اللہ انہاں نوں صحت دے، اے ممتاز قادری اسی تے کچھ نہیں کیتا، اے تے ممتاز قادری تانوں پے گیا. ہاں ممتاز قادری تانوں پے گیا، اسی تانوں کچھ نہیں کہنا، اسی تے روندے رہے فریاداں کردے رہے، باہر جا کے بہانے بنا کے بہ گئے پاناما لیکس تے پترو تانوں کنے کہ سی حضور دے عاشق نال متھا لاؤ. گناہگار ہونا اور بات ہے، ہاں گناہگار ہونا اور بات ہے، قیامت والے دن بھی میرے آقا آون گے تے گل بنے گی. ہاں اے مت کوئی سمجھے کہ دو مولوی خادم جڑی دو پگڑیاں بن لیاں تے دو نمازاں پڑھ لیاں تے مولوی خادم جناب دو مرید ہو گئے تے مولوی خادم پڑھت، نہ قیامت والے دن بھی میرے آقا آن گے تے گل بنے گی. وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا وانا خطیبهم اذا انصتوا وانا شفیعهم اذا حبسوا وانا مبشرهم اذا یئسوا الکرامۃ والمفاتیح یومئذ بیدی ولواء الحمد یومئذ بیدی. حضور نے فرمایا سب تو پہلے قبر انور چو میں باہر آنا ہے. وانا اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا. حضور نے فرمایا جب ساری دنیا اللہ دی بارگاہ وچ پیش ہوئے گی قیادت میری ہوئے گی. کیوں کس منہ نال اج جڑے حضور دی عزت تے گل نہیں کرتے کس منہ نال کہن گے قیامت نو حضور میں پھس گیا. یہ تے ممتاز قادری کہے گا نا. ہاں جی جڑا اس فقیر نال کھڑا بھی نہ ہو سکا جان دینی تے اور بات ہے، وہ کس منہ نال قیامت والے دن حضور دی قیادت چلے گا. میرے آقا فرمان گے اوے جان تے بڑی دور والی بات ہے، جنہیں پھندے ہوتے بھی لبیک کیا تو تے نال کھڑا بھی نہ ہو سکیا، جیسے پھندے ہوتے بھی لبیک جڑا جان پا گیا نا اے ممتاز قادری پا گیا. ہاں جی اے لبیک ایویں نہیں ہر بندہ اٹھ کے انج سینہ تاندا ہے، اے سینہ ممتاز قادری تسی تے میں تے مسیتی بیٹھیا پھندے ہوتے بندہ کھڑا ہوئے پھندے ہوتے تے نال ارد گرد مرزائی کھڑے ہون تے حکومت بھی انہاں بدکاراں دی ہوے جڑے یہودا نصارا تے کہن تے ممتاز قادری نو پھٹے لے جا رہے ہون تے سارے بغیرت کھڑے ہون. ہاں تے اس ویلے ممتاز قادری پھندا پا کے تے جلاد نو کہے اوئے میری ایک آرزو ہے آخری او میری پوری کر دینا. انہیں کیا کی؟ انہیں کہا جدو تک میں لبیک یا رسول اللہ دا نعرہ پورا نہ کرا پھٹا نہیں چھکنا. تس سارے بولو یا رسول اللہ، ان کو بولو. اے کوئی معمولی بات ہے نہیں، یہ تے آن والی نسلاں بھی نہیں منن گیا گلاں. یار اے کنج ہو سکنا بندہ پھندے ہوتے کھڑا ہوئے تے پھر بھی کہے لبیک یا رسول. یہ تے آن والی اے نوجوان بچے جڑا جذبات ہے نا یہ ممتاز قادری پا گیا. اے نوجوان جڑے اپنے آپ تو باہر ہو رہے ہیں اسی نہیں کیتا انہاں نوں کچھ، اے ممتاز قادری پا گیا. ممتاز قادری پا گیا. اتنی دلیری نال بندہ جاوے، اے دلیری ہونا. میں پوچھا اقبال کو، میں آکھا اقبال اے دلیری آئی کدھروں؟ کیوں جی میں اقبال میں نہیں پوچھا، اقبال پوچھا اپنے پیر مولانا روم کو. دیکھو جی اقبال دا پیر مولانا روم ہے. ہاں اج کل دے لوگوں کو پتہ ہونا چاہیے بھائی اے مولوی عبد القوی جڑا اے مولوی نہیں،
اے مولوی ہووے جس دا مرید اقبال مولانا روم ہے، جس مولوی دا مرید اقبال ہووے مولوی ہووے او مولانا روم ہے۔ پیر رومی خاک راک سیر کرد از غبارم جلوہ تعمیر کرد۔ اے پیر مولانا روم، کس دا؟ اقبال دا۔ اقبال کہندا پیر رومی خاک راک سیر کرد از غبارم جلوہ تعمیر کرد۔ پیر رومی آ امام راستاں آشنائے ہر مقام راستاں۔ ہاں، پیر رومی مرشد روشن ضمیر کاروان عشق و بستی راہ امیر۔ ہاں، اقبال کہندا ہے میں تے مٹی سی، ہاں پیر رومی خاک راک سیر کرد از غبارم جلوہ تعمیر کرد۔ اقبال کہندا میں تے مٹی سی، مینوں کون جاندا سی؟ جدوں دے مولانا روم دے ہاتھ وچ میں ہاتھ دتا اقبال اقبال ہو گئی۔ ہاں جی، اقبال کہندا ہے بیا کے من سے خم پیر روم آوردام کہ جوان طرز بادہ عنبی است۔ اقبال کہندا بیا کے من، اقبال کہندا ادھر آ میرے کو آ۔ میں کہا کیوں آئیے؟ کہنے لگا اوے میں مولانا روم دے میں خانے وچ عشق رسول دی ایسی میں لے کے آیا جڑا میرا شعر بھی پڑھے تو نچن لگ پاؤں۔